پٹرول 14 روپے 92 پیسے فی لیٹر مہنگا، ہائی سپیڈ ڈیزل دی قیمت وچ 15 روپے فی لیٹر اضافہ۔ حکومت نے مہنگائی وچ پسے عوام اتے اک ہور بم سٹ دتا۔ پٹرول دی نویں قیمت 414 روپے 78 پیسے فی لیٹر ہو گئی۔ ڈیزل دی قیمت 414 روپے 58 پیسے فی لیٹر مقرر۔ مٹی دا تیل 41 روپے 80 پیسے سستا کر دتا گیا۔ مٹی دے تیل دی نویں قیمت 318 روپے 96 پیسے فی لیٹر مقرر۔ جیٹ فیول 13 روپے 11 پیسے فی لیٹر مہنگا، قیمت 441 روپے 66 پیسے فی لیٹر مقرر۔ گڈز ٹرانسپورٹ الائنس نے کرایے وچ 4% اضافے دا اعلان کر دتا۔ دیکھ رہے ہیں کہ یہ جو ہے نا، ایک دم پھر سولر پہ پٹرول بڑھ گیا ریٹ۔ ابھی کچھ پتہ نہیں چل رہا کہ ایک 100 روپے بڑھا دیتے ہیں، پھر 10 روپے کم کر دیتے ہیں۔ عوام اپنے بچوں کا پیٹ پالے، روزی روٹی کرے یا جو ہے نا یہ پٹرول کے خرچے پورے کرے۔ پاکستان میں زیادہ ریٹ ہے، انڈیا میں کم ہے، بنگلہ دیش میں کم ہے، افغانستان میں اور ایران، جہاں پر خود جنگ ہو رہی ہے، وہاں پہ بھی ریٹ کم ہے۔ پاکستان، جس کے امریکہ اور ایران کے ساتھ، دونوں کے ساتھ بہت اچھے تعلقات ہیں، وہاں پر پٹرول کی قیمت بہت زیادہ بڑھی ہے۔ ہر 10 دن بعد، 8 دن بعد بڑھا دیتے ہیں۔ کوئی مہربانی کریں، ریلیف دیں عام آدمی کو۔ روٹی سے تنگ ہے ہر بندہ۔ عالمی مارکیٹ وچ تیل سستا، پر حکومت نے مہنگا کر دتا۔ حکومت نے عوام نوں ریلیف دی بجائے پٹرول تے ڈیزل اتے لیوی ودھا دتی۔ ذرائع دے مطابق حکومت نے پٹرول اتے لیوی وچ 13 روپے 91 پیسے فی لیٹر اضافہ کر دتا، جس توں بعد پٹرول اتے لیوی دی شرح 117 روپے 41 پیسے فی لیٹر ہو گئی۔ ڈیزل اتے لیوی وچ 13 روپے 91 پیسے فی لیٹر اضافہ۔ ڈیزل اتے لیوی دی شرح 42 روپے 60 پیسے فی لیٹر ہو گئی۔ عوام دی دہائی، آکھیا پٹرول پوائیے یا بچیاں نوں کھانا کھوائیے۔ پٹرول مصنوعات دیاں قیمتاں وچ اضافہ واپس لین دا مطالبہ۔ I am F نے پاکستان لئی 1.32 ارب ڈالر دی منظوری دے دتی۔ I am F دے اعلامیے دے مطابق پاکستان نوں قرضہ پروگرام دی 1.1 ارب ڈالر دی قسط ملے گی۔ موسمیاتی تبدیلی توں متعلق آر ایس ایف فنڈ دے 22 کروڑ ڈالر وی ملن گے۔ پاکستان نے 37 مہینیاں دا موجودہ قرض پروگرام ستمبر 2024 وچ حاصل کیتا سی۔ پاکستان نوں دوناں پروگراماں وچ 4.8 ارب ڈالر مل چکے نیں۔ مشرق وسطیٰ دی کشیدگی دے باوجود پاکستان نے معاشی اہداف حاصل کیتے۔ نائب وزیراعظم اسحاق ڈار نے آکھیا کہ اس دی منظوری I am F دے حکومتی اقدامات اتے اعتماد دی علامت اے۔ بھارت دی مخالفت نوں ہزیمت دا سامنا کرنا پیا۔ حکومت اصلاحاتی پروگرام اتے عوام نوں ریلیف دین دا عمل جاری رکھے گی۔ پاکستان دی ثالثی وچ امریکہ تے ایران مذاکرات وچ اہم پیش رفت۔ امریکہ تے ایران دے مذاکرات اگلے ہفتے اسلام آباد وچ ہون دا امکان۔ امریکی اخبار وال سٹریٹ جرنل دی رپورٹ دے مطابق اسلام آباد نوں ممکنہ مذاکراتی مقام دے طور اتے زیر غور لیا گیا۔ امریکہ تے ایران ثالثاں دے نال دستاویز اتے کم کر رہے نیں۔ 14 نکات اتے مشتمل مفاہمتی یادداشت تحریر کیتی جائے گی۔ امریکی تے ایرانی حکام اک عارضی مفاہمتی معاہدے اتے غور کر رہے نیں۔ تقریباً اک مہینے تک باقاعدہ مذاکرات جاری رکھن دی تجویز۔ جوہری پروگرام، یورینیم افزودگی تے اقتصادی پابندیاں اتے گل بات متوقع۔ پابندیاں وچ نرمی تے خطے دی سیکیورٹی صورتحال اتے تبادلہ خیال دا امکان۔ امریکی صدر ٹرمپ نے آکھیا اے ایران دا جواب چھیتی ملن دی توقع اے۔ دھمکی وی دتی کہ جے معاملات اگے نہ ودھے تے دوبارہ پروجیکٹ فریڈم ول جا سکدے ہاں۔ ایہہ پروجیکٹ فریڈم پلس ہووے گا۔ اس وچ کجھ ہور چیزاں وی شامل ہون گیاں۔ پروجیکٹ فریڈم دا قلیل مدتی آپریشن دوبارہ شروع کیتا جا سکدا اے۔ ہور آکھیا، روس تے یوکرین وچ 3 روزہ جنگ بندی شروعات اے، میں اس جنگ دا مکمل خاتمہ چاہندا واں۔ روس یوکرین جنگ وچ وڈی توسیع ویکھنا چاہندے ہاں۔ جرمنی توں فوجیاں نوں پولینڈ منتقل کیتا جا سکدا اے۔ ایران کسے ڈیڈ لائن اتے توجہ دتے بغیر کم کر رہیا اے۔ امریکی تجویزاں اتے غور وی جاری اے۔ ایران دی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا آکھنا اے، جدوں کسے حتمی نتیجے دے اتے پہنچاں گے تے اعلان کر دتا جائے گا۔ ایہہ وی آکھیا، دشمن ولوں جمعرات نوں کیتی گئی کارروائی جنگ بندی دی خلاف ورزی سی۔ ایرانی افواج مکمل تیار نیں تے صورتحال اتے نظر رکھے ہوئے نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا آکھنا اے، سفارتکاری اتے امریکہ ملٹری ایڈونچر کردا اے۔ جو وی ہویا، ایران کدی دباؤ تے نہیں جھکے گا نہیں۔ ایرانی وزیر خارجہ نے ایرانی میزائل صلاحیت بارے امریکی خفیہ ادارے دی رپورٹ نوں غلط قرار دتا۔ عباس عراقچی نے آکھیا، ایران دی میزائل صلاحیت 28 فروری دے مقابلے وچ 74 نہیں بلکہ 120% اے۔ ایرانی عوام دے دفاع لئی تیاری 1000% اے۔ روسی وزیر جنگ سرگئی لاوروف دی اماراتی ہم منصب نال ٹیلی فونک گل بات۔ روس دا امریکہ ایران مذاکرات دی حمایت اتے زور۔ سرگئی لاوروف نے آکھیا، خطے وچ کشیدگی دوبارہ ودھن توں روکن لئی مذاکرات دی حمایت دی ضرورت ہے۔ روس نہیں چاہندا کہ کشیدگی دے دوبارہ آغاز نال خطے دا استحکام خطرے وچ پایا جائے۔ روسی وزیر خارجہ سرگئی لاوروف دا سعودی وزیر خارجہ نال رابطہ، نویں کشیدگی نوں روکن تے سفارتی رابطے برقرار رکھن دی اہمیت اتے زور۔ ایرانی صدر مسعود پزشکیان نے آکھیا ہے، ایران دے لوکاں دی ثقافت وچ رواداری دیاں گہریاں جڑاں نیں۔ ایہہ سرزمین دی تاریخ وچ جبر دے خلاف جدوجہد چمکدی ہے۔ ایہہ شناخت ایران دے نال دی سربلندی جاری رہے گی۔ مستقبل دی دنیا وچ استعمار تے استحصال دی پالیسی دی کوئی جگہ نہیں۔ ایران دی پالیسی باہمی احترام تے مشترکہ مفادات اتے مبنی دوستانہ تعلقات نوں ودھاندا ہے۔ امریکی محکمہ خزانہ نے ایران دے ہتھیار حاصل کرن دی کوششاں وچ مدد دے الزام اتے 10 افراد تے کمپنیاں اتے پابندیاں لان دا اعلان کر دتا۔ چین تے ہانگ کانگ نال تعلق رکھن والے افراد تے کمپنیاں وی شامل۔ الزام لگایا گیا ہے کہ انہاں نے شاہد ڈرون دی تیاری وچ استعمال ہون والے خام مال دی فراہمی وچ ایران دی مدد کیتی ہے۔ اعلان صدر ٹرمپ دے چین دے دورے توں کجھ دیہاڑے پہلے کیتا گیا۔ ایرانی پارلیمنٹ تے نیشنل سیکیورٹی کمیشن دے سربراہ ابراہیم عزیزی نے آکھیا، آبنائے ہرمز لئی لیگل رجیم بل تیار ہے۔ ایرانی پارلیمنٹ دی سرگرمیاں بحال ہوندیاں ہی بل منظور کر لیا جائے گا۔ ایرانی گارڈین کونسل دی منظوری دے بعد ایہہ بل قانون بن جاوے گا۔ قطری وزیراعظم شیخ محمد بن عبدالرحمن الثانی دی امریکی نائب صدر جے ڈی وینس نال ملاقات، مشرق وسطیٰ دی صورتحال تے کشیدگی گھٹ کرن دی کوششاں اتے گل بات۔ قطری وزارت خارجہ دے ترجمان دے مطابق ملاقات وچ پاکستان دی ثالثی دیاں کوششاں اتے وی گل بات ہوئی۔ قطر دا سارے فریقاں توں مذاکراتی عمل وچ شامل ہون اتے زور، مستقل امن تے علاقائی استحکام لئی جامع معاہدے دی ضرورت اتے وی زور۔ ایران دے جزیرے خارگ توں تیل دے اخراج دی اطلاع۔ امریکی اخبار نیویارک ٹائمز دی سیٹلائٹ تصویراں اتے مبنی رپورٹ وچ دعویٰ، تیل دے اخراج دی وجہ معلوم نہ ہو سکی۔ جزیرہ خارگ وچ ایران دی ساریاں توں وڈی تیل برآمدی تنصیب ہے۔ صدر مملکت آصف علی زرداری نال ایران وچ نامزد پاکستانی سفیر عمران احمد صدیقی دی ملاقات، دو طرفہ تعلقات نوں ہور مضبوط بنان اتے کم کرو۔ صدر مملکت دی سفیر نوں ہدایت، سرحدی تجارت تے رابطے آسان بنان اتے رکاوٹاں دور کرن اتے زور۔ صدر نے آکھیا، پاکستان ایران دے نال تعلقات نوں بہت اہمیت دیندا ہے۔ پاکستان خطے وچ امن لئی ایران دے نال تعاون جاری رکھن لئی پرعزم ہے۔ پاکستان تے بنگلہ دیش دے وچکار منشیات دی روک تھام لئی معاہدے اتے دستخط، سیکرٹری لیول جوائنٹ ورکنگ گروپ تشکیل دین اتے اتفاق۔ وزیر داخلہ محسن نقوی دی بنگلہ دیش ہم منصب نال ڈھاکہ وچ ملاقات، انسداد دہشت گردی لئی مشترکہ اقدامات اتے تبادلہ خیال۔ محسن نقوی نے آکھیا، بنگلہ دیش دی حکومت نوں سیف سٹی پراجیکٹ وچ ہر لحاظ نال سپورٹ کراں گے۔ اک بے گناہ نوں سزا دین دے بجائے 10 گنہگاراں نوں بری کر دینا زیادہ بہتر ہے۔ 20 سال پرانے قتل کیس which trial court تے سندھ ہائی کورٹ دیاں سزاواں کالعدم۔ سپریم کورٹ نے ملزم نوں فوری رہا کرن دا حکم دے دتا۔ سپریم کورٹ نے اٹھ صفحیاں اتے مشتمل تحریری فیصلہ جاری کر دتا۔ مقدمے دی ایف I R 29 April 2006 نوں بلدیہ ٹاؤن کراچی وچ درج کیتی گئی۔ پروپیگنڈا کرن والیاں نے عوام لئی کجھ نہیں کیتا، منصوبے صرف کاغذاں تک محدود رہے۔ پچھلے دور وچ نون لیگ دے شروع کیتے گئے منصوبیاں نوں تاخیر دا شکار کیتا گیا۔ عوامی منصوبیاں نوں سیاسی اختلاف توں بالاتر ہو کے مکمل کیتا جانا چاہیدا ہے۔ وزیر دفاع خواجہ آصف دا سیالکوٹ وچ تقریب نال خطاب، آکھیا وزیراعلیٰ مریم نواز دی قیادت وچ پنجاب دے ہر شعبے وچ ترقی رواں دواں ہے۔ نون لیگ ولوں خدمت دا سفر جاری ہے، بجٹ وچ شہر لئی ہور منصوبے آن گے۔ پاکستان دے J-10C نے بھارتی رافیل سٹن دا کارنامہ انجام دتا۔ J-10C the engine super sonic رفتار فراہم کردا ہے۔ ڈیجیٹل گلاس کاک پٹ تے ہیلمٹ ماؤنٹڈ ڈسپلے نمایاں خصوصیات، ECCM system تے ریڈار جام کرن دی صلاحیت وی موجود۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن دا آکھنا ہے کہ حکومت عالمی مارکیٹ دے ناں تے پٹرول اتے بھاری لیوی وصول کر رہی ہے۔ لیوی دا پٹرولیم دی قیمتاں نال کوئی تعلق نہیں۔ حکومت نے ایس نوں کمائی دا ذریعہ بنایا ہویا ہے۔ حکمران طبقے دی شاہ خرچیاں تے مراعات جاری نیں۔ خیبر گرلز میڈیکل کالج پشاور دی طالبات دی شاندار کامیابی، ٹیلر ماسٹر دی دھی نے ریکارڈ قائم کر دتا۔ قندیل مرتضیٰ نے 17 گولڈ میڈلز اپنے ناں کیتے۔ میڈل دیندے ویلے ہال تالیاں نال گونجدا رہیا۔